کملی والے نو ویکھیا دادا جان نے کہندے بہو ایدا نام کی رکھیے ایدا مطلب ہے بہو کول پوچھ لینا مینا نہیں تے بہو بھی سیانی سی اس دور دی سب تو پاک دامنا عورت تے انہوں سیدہ آمنہ کہندے سن شریف النفس عورت اور کہنے لگی ابا جی میں کی رکھنا ہے جنہیں دیتا انہیں آپ ہی رکھ دیتا ہے ایڈی سیانی سی حضرت صاحب حضور دی ماں سیانی کیوں نہ ہوندی جنہیں کائنات دا سیانہ جمع ہے جنہیں کائنات دا ملک صاحب تاڑا کی نام سی تنویر صاحب کیسا منظر ہوئے گا بزرگو حضور دی ماں شریف النفسہ پاک دامنا عورت بیٹا توجہ شکم مادر چ کملی والا دنیا تے آیا تے دادا کہندے دا نام کی رکھیے آج وعدہ کرو بہو کولو نا پوچھ لینا کو مینا ساڑھے ایتھے بہو نا رکھے تے مان دی وے رن مریدہ وے بڑی تھلے لگ گیا ہے کیوں بھئی این جی ہے نا تے جے سورے رکھ لن تے ہور سے آپا کملی والے نے مولا علی پاک دے بچیاں دا نام رکھیا کٹ کے پھر رکھیا دنیا نو دسیا ہے نانکے نام رکھن کدی ویرنا نہیں نانکے نام رکھن تے ویرنا آج میں تانوں وہ مسئلے دس رہا ہے جڑے مولوی کھل کے نہیں بیان کر دے بولو نانکے نام رکھن تے کوئی مینا پر نانکیاں نو بھی ایک مسئلہ دس دا خالی نا ہی نہیں رکھنا جے جوائی ماڑا تے کیکا بھی کولو کرنا مصطفیٰ بھی تے کیکا کیتا سی نا میاں صاحب میں ویاڑی سلمان صاحب نام سلمان ایوب صاحب میں ویاڑی تقریب پہ کراں تے این جی لوکی سبحان اللہ کہن جی میں تسی کیا تے میں کہا بھی نانکیاں نو نا رکھنا چاہیے تے بابے آکر سبحان اللہ تے جدو میں کیکے دی گنا لیا نا آندے نا رکھ دیں تے نا کیکا کرنے آپے کر آندے آپے ہی رکھ لو دیکھو نا خرچے والی گل ہے وہ تیاں تے خرچ کرنا کوئی گھاٹے دا کام نہیں گا بیٹیاں تے خرچ کرو کیا آپ کا نام کیا آپ صاحب حافظ وقاص صاحب کیسا منظر ہوگا مصطفیٰ نے نام رکھیا میں نکتے بیان کر رہا نکتے میلاد مصطفیٰ سے ولادت مصطفیٰ سے آپ کو نکات بیان کر کے دس رہا ہوں کہ مصطفیٰ کو جب دیکھا دادا نے کہندے جی دا نام کی رکھیے کہندے یہ ابا جی ستیا ہویا وہاب دے اندر مایا منانو بتایا گیا سی تیرے بچے جیسا کروڑی نہ لگے تیرے بچے جیسا کروڑی نہ لگے تیرے بچے جیسا کروڑا نہ لکھی تیرے بچے جیسا اربوں نہ لکھی تیرے بچے جیسا خربوں نہ لکھی تو اس بچے دا نام محمد ہی رکھی چنانچہ جدو سونا دنیا تے آیا سونے نے نام محمد ہی پایا دادا نہ ایڈا نوکھا نام انہوں کون جانے گا اتو آواز آئی ورفان اللہ کا ذکر عبد المطلب اے دے جانن دی فکر نہ کر جیڑا انہوں نہیں جانے گا میں انہوں نہیں جانا گا جیڑا کملی والے نو نہیں جانو اللہ کہندا میں انہوں اللہ نو جانن واسطے مصطفیٰ نو جاننا ضروری ہے بولے کملی والے کو جاننا ضروری ہے توجہ حضور نو جاننا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے چلو سن لے یہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہے لفظ سنیے دادا کہندا ایڈا نوکھا نا انہوں کون جانوں اللہ نے کیا سونیا اے دے جانن دی فکر نہ کر مشرق چ میرے محمد دا نام مغرب چ میرے محمد دا نام شمال چ میرے محمد دا نام جنوب چ میرے محمد دا نام لیندے چ میرے محمد دا نام چردے چ میرے محمد دا نام دکھن چ میرے محمد دا نام پربت چ میرے محمد دا نام سحر چ میرے محمد دا نام باطن چ میرے محمد دا نام لو چ میرے محمد دا نام قلم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام اولا چ میرے محمد دا نام
عرفہ چ میرے محمد دا نام، اجمل چ میرے محمد دا نام، جمال چ میرے محمد دا نام، کمال چ میرے محمد دا نام، رفت چ میرے محمد دا نام، بلندی چ میرے محمد دا نام، فجر چ میرے محمد دا نام، ظہر چ میرے محمد دا نام، عصر چ میرے محمد دا نام، مغرب چ میرے محمد دا نام، عشاء چ میرے محمد دا نام، تہجد چ میرے محمد دا نام، شراق چ میرے محمد دا نام، چاشت چ میرے محمد دا نام، جمعے چ میرے محمد دا نام، عید چ میرے محمد دا نام، جنازے چ میرے محمد دا نام، درود چ میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، عرش تے میرے محمد دا نام، فرش تے میرے محمد دا نام، تورات چ میرے محمد دا نام، زبور چ میرے محمد دا نام، انجیل چ میرے محمد دا نام، قرآن چ میرے محمد دا نام، حدیث چ میرے محمد دا نام، بخاری چ میرے محمد دا نام، مسلم چ میرے محمد دا نام، موتا چ میرے محمد دا نام، ماجہ چ میرے محمد دا نام، ترمذی چ میرے محمد دا نام، نسائی چ میرے محمد دا نام، بچپن چ میرے محمد دا نام، لڑکپن چ میرے محمد دا نام، جوانی چ میرے محمد دا نام، بڑھاپے چ میرے محمد دا نام، لڑکپن چ میرے محمد دا نام، سورج چ میرے محمد دا نام، سیرت چ میرے محمد دا نام، جمال چ میرے محمد دا نام، کمال چ میرے محمد دا نام، حسینہ چ میرے محمد دا نام، جمیلہ چ میرے محمد دا نام، کمال چ میرے محمد دا نام، سیرت چ میرے محمد دا نام، رفت چ میرے محمد دا نام، ریاضت چ میرے محمد دا نام، عبادت چ میرے محمد دا نام، زہد چ میرے محمد دا نام، تقوی چ میرے محمد دا نام، طہارت چ میرے محمد دا نام، ریاضت چ میرے محمد دا نام، امامت چ میرے محمد دا نام، جہاد چ میرے محمد دا نام، غزوہ چ میرے محمد دا نام، جرت چ میرے محمد دا نام، بہادری چ میرے محمد دا نام، رؤوف چ میرے محمد دا نام، رحیم چ میرے محمد دا نام، شامل چ میرے محمد دا نام، عدل چ میرے محمد دا نام، عقل چ میرے محمد دا نام، فہم چ میرے محمد دا نام، شعور چ میرے محمد دا نام، دنائی چ میرے محمد دا نام، بڑائی چ میرے محمد دا نام، ریاضت چ میرے محمد دا نام، عدالت چ میرے محمد دا نام، صداقت چ میرے محمد دا نام، امانت چ میرے محمد دا نام، صادق چ میرے محمد دا نام، امین چ میرے محمد دا نام، خلق چ میرے محمد دا نام، قیادت چ میرے محمد دا نام، لیڈر چ میرے محمد دا نام، پرسنالٹی چ میرے محمد دا نام، کریکٹر چ میرے محمد دا نام، دنیا چ میرے محمد دا نام، ملکاں چ میرے محمد دا نام، صوبیاں چ میرے محمد دا نام، ڈویژن چ میرے محمد دا نام، ضلعاں چ میرے محمد دا نام، سیلاں چ میرے محمد دا نام، یوسی چ میرے محمد دا نام، دیہاتاں چ میرے محمد دا نام، شہراں چ میرے محمد دا نام، اسمبلی چ میرے محمد دا نام، سینٹ چ میرے محمد دا نام، آئین چ میرے محمد دا نام، دستور چ میرے محمد دا نام، منشور چ میرے محمد دا نام، اسمبلی چ میرے محمد دا نام، اقصا چ میرے محمد دا نام، معراج چ میرے محمد دا نام، نبیاں چ میرے محمد دا نام، رسولاں چ میرے محمد دا نام، مسئلے چ میرے محمد دا نام، شریعت چ میرے محمد دا نام، شفاعت چ میرے محمد دا نام، شفاعت چ میرے محمد دا نام، کوثر تے میرے محمد دا نام، قبر چ میرے محمد دا نام، حشر چ میرے محمد دا نام، سوال چ میرے محمد دا نام، جواب چ میرے محمد دا نام، منکر چ میرے محمد دا نام، نکیر چ میرے محمد دا نام، میں مکدی گل مکا دیواں او تھا تھا نہیں جتے میرے محمد دا نام، تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت ساری دنیا ویکھدی پئی اے چند شہر مدینے چڑھیا۔ اچھا چان ہوئے تو سارا جگ ویندا ہے، ساڈے پاکستان چ چان چاڑنا ہوئے مولوی رات 11:30 بجے بھی چاڑ دیندے نے، لوکاں دہی دودھ نو جاگ لاتی، سویرے لسی نہیں لبھی، دہی لبا، کھیر لبھی نہیں، ہویا عید تے ہویا سی نا، نائیاں نو رات بھج کے پھر دکان کھولنی پئی، سچی گل، ہاں جی توجہ کھولنی پئی رات۔ اچھا میں تانوں ایک گل کراں بیٹا، گل سنو، چان چڑھے تے سارا جگ ویندا ہے، حکومت نے چاڑیا غریب ویکھندا ہے، بولو غریب، اوے چان سیاستدان چاڑ دینے، تسی ہر سال ویندے جے، ایک بار جماعت سلامی نو بھی چان چڑھاؤن دو، پھر انہاں دا بھی ویکھ لیا جے، کیوں جی ایک بار انہاں دا بھی چاڑ کے ویکھ لو۔ توجہ میرے ال بڑی قیمتی گل ہے، توجہ پتر، تو نہ چان چاڑ میرا چان، توجہ توجہ میرا چان، توجہ
اینے بندے بیٹھے جے چان ہوئے تے سارا جگ ویندا ہے. اچھی بولو چان ہوئے تے سارا جگ ویندا ہے. میں جملہ کہاں گا پھر اجازت کہاں گا. کملی والے محبوب نو دادا آندا کون جانے گا. تے اج رات دے 1 بج گیا 2 گھنٹے ہو گئے نے سارے یہی ویندے پینے. ہن مل کے کہنا ذرا تھوڑی کم رکھنی آواز بلو سوٹ انہاں نو نال بلاونا ہے. ساری دنیا ویکھدی پئی اے چن شہر مدینے چڑھیا. نال تھوڑی چلا. اچھا باقی میں پڑھاں گا تو نال تھوڑی ایک کو چلانی. باقی تسی اینا ہی کہنا چند شہر مدینے چڑھیا. باقی میں پڑھاں. ساری دنیا ویکھ دے پئی اے چند شہر ٹھنڈ نہیں پئی ذرا اچھی. ساری دنیا ویکھ دی پئی اے چند شہر. چلو میں رات دینا جڑے مدینے والے نہ پیار کر دے بولو باقی آئی ایم ویری سوری. ماں دے دودھ دی طاقت نہ بولو ڈبے والے آئی ایم ویری سوری. ویکھو ماں دے دودھ دی طاقت. ساری دنیا ویکھ دی پئی اے چن شہر سانو دوزخ ساڑ نہیں سکدی اس کلمہ نبی دا پڑھو. سانو دوزخ ساڑ نہیں سکدی اس کلمہ. اچھا میں مولویوں نے ایک گل روز کہنا ہے 6.5 ارب غیر مسلم ہیں 1.5 ارب مسلمان ہیں. جی اپنیاں نو دوزخ واڑی آنا جے جنت ویلی رہے گی. خدا دا واسطہ ہے ایک دوجے نو نہ دوشکی بناؤ. اے نیت رکھو یا اللہ 6.5 ارب مسلمان ہو جائے غیر مسلم مسلمان ہوئے. اوے اپنیاں نو نہ کافر کرو. بیٹا بیٹھ جا نیچے. ایک کفر دے فتوے چھڑ دو رل کے بو. اب پنی کہیں کٹھے پنی لا لیں دینے تسی نہیں رل کے بہ سکتے. آج صحیح گل ہے نہیں ہوں جہاز کرسیاں تے بہ جاندے نے. توجہ اینے بیٹھے توجہ بیٹھے جے حضور دی محبت چ پڑھنا ہے. بولو کسے تے دوزکی دا فتویٰ لاؤنا کٹھے رہا کرو. اچھی بولو کی کرنا ہے. سارے بولو کی کرنا ہے. کٹھے رہو ایک بن کے رہو. بولو ایک کہو انشاءاللہ انشاءاللہ. لو یو جدو سوریا کر جاویں سانڈو نہ بھی رل کے بہنا. یہ بھی بڑا سیاپا ہے تے سانڈو لڑ پیندے. ہاں جی تیرے نال بھی لڑیا ہے. وہ آندا میرے نال بھی لڑیا ہے. لے بھی ہن گج کے جنوں یقین ہے میں دوزخ نہیں جانا میرے نبی نے جان نہیں دینا. ٹھنڈ پہ جے سانو دوزخ ساڑ نہیں سکدی اس کلمہ نبی جدا کیتا. عرش تے اللہ دا شریک کوئی نہیں فرشتے مصطفیٰ دا شریک کوئی نہیں. عرش تے او دے جیا کوئی نہیں فرشتے مصطفیٰ جیا کوئی نہیں. مل کے پڑھنا سانو دوزخ ساڑ نہیں سکدی اس کلمہ بن کملی والے دا یار میاں گل پا کلمے دا ہار میاں مینوں دم دم نال پکار میاں اے نام نبی نال جڑیا. ساری دنیا ویکھ دی پئی اے چن شہر مدینے. ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا عربی ہے. او دے جیا نہ کوئی دردی ہے. ساری دنیا مرشد پھڑ دی ہے اسا مرشد چن کے پھڑیا. ساری دنیا ویکھ دی پئی ہے چند شہر. جیڑا بندہ کدی سبحان اللہ نہیں نہ کہی میں 1 کروڑ انعام دوں. ایڑا آخری میں شعر پڑھنا نا نعت دا اے سن کے جن نے کدی نہیں نہ سبحان اللہ کہی او دی روح نہ بولے تے آکھی ناصر مدنی ایویں سی. میرے گل سن لو دھیان نال جویں بلال کولیا تے بولیا اج ویکھنا جے تے ازما لو. میں شعر پڑھ لگا ہے تہاڈی جدوں او نام میرے ہونٹاں تے آنا ہے تہاڈی روح کرسیاں تے بول پینی جے سجے کھبے. نہ ہی اینا اونچا ہے تسا سبحان اللہ ہی کہی جانا ہے. ذرا لفظ سنیا جے اے بازار گونج جانا ہے جویں درود پاک نہ گونجیا سی نا سبحان اللہ نہ بھی گونجے گا. لفظ سنو تسی آکھو چھتی شعر پڑھ. میں پڑھن لگا ہے اے جی مولوی کو کروڑ تے لئیے تانوں کروڑ نوکری نہیں لبھی میرے کو کروڑ لبے گا. تانوں مینوں تے یقین ہے کہ میں جڑا نام لینا تانوں اس نام نہ پیار ہی بڑا ہے. میں جدو نام لینا نا ہر بندے دی روح چ سبحان اللہ نکلنی ہے. تسی کہو گے چھتی پڑھ. مینوں آپ ایتھے چلے ساؤنڈ ایتھے میرا چن انج ساؤنڈ چلا جویں حکومت ملک چلا رہی ہے.
मैनू अपने भराए भुल गए नहीं, मैनू अपने भराए भुल गए नहीं, लखां दीद तेरी नू रुल गए ने, लखां दीद तेरी नू रुल गए ने, बूए जनता वाले खुल गए ने, बूए जनता वाले खुल गए ने, बूए जनता वाले खुल गए ने, जद नाम मुहम्मद पढ़िया। मैं क्या सी ना रूह बोलेगी अज ते कसमें एनी उच्ची सुभान अल्लाह। एक दफा फिर मैं फिर पढ़न लगा, हजरत साहब कहते ने सईद साहब और पढ़ो। सईद का माना भी अच्छा है, काम भी अच्छा क्या है। मैं नौकर, मैं नौकर। जरा सुनिया जे, यार ने क्या मैं दोबारा पढ़ देना है। मैनू अपने भराए भुल गए नहीं, लखां दीद तेरी नू रुल गए नहीं, लखां दीद तेरी नू रुल गए नहीं, अरबां दीद तेरी नू रुल गए ने, बूए जनता वाले खुल गए ने, बूए जनता वाले खुल गए ने, जद नाम मुहम्मद पढ़िया। सारी दुनिया वेखदी पई है चन शहर मदी। संसर ते गड्डी दा टायर आवे, चलान हुंदा, फ्लश वजदा है। लाहौर च फ्लश वजे, कईयां नूं तलाकां होईयां। ओ कारां च बैठ वजो फ्लश वज जांदा है कैमरे दा, उच्ची बोलो। वो चलान घर आउंदा है, बेगम आंदी मैं ते घर बैठी हां, नाल कौन बैठी है? तलाका हुई हैं, तवज्जो हुई हैं, तवज्जो तवज्जो, गड्डियां तवज्जो, गड्डियां खवीच गई। मियाँ साहब बड़ा कुछ होया है। सुनो नासर मदनी जेड़ी गल आवे मुआशरे दी मैं विच करना ताकि लोग बचन भी गड्डी सौहरियां दित्ती है, झूठे तू किसी नूं दवा रहा है तो फिर चलिया उन्हें तलाक नहीं लैनी तो होर की करना भी उन्हें अपनी धी नूं गड्डी दित्ती है। हाँ जी कोई नहीं कोई नहीं कोई नहीं तवज्जो। हाँ बिल्कुल, लो जी गल सुन लो। अच्छा भाई तलाक बड़ा बुरा अमल है। मैं लफ्ज कहन लगा सुनिया जे, संसर वालियां टूटियां, उच्ची बोलो की थले हथ करिए पानी आ जाता है, उच्ची बोलो। संसर वाले बूहे आ बड़े बड़े शॉपिंग सेंटर जाइए ना, जिथे ब्रांड है वो बूहे खुल जाते, उच्ची बोलो बूहे। मैंने एक बंदा आंदा बूहे आपे खुलते ने, मैं कहा जिथे चीज 10 वाली 50 की मिलनी आपे ही खुलने, 40 की छुरी नहीं फेरी। इतने केले दर्जन लैन तो आखणगे घट कर, 2 किलो सेब लैन तो घट कर, तो उत्थे अगले 5000 की चीज़ 3500 की, 5000 की, 5000 की, 20000 की दे देन, कुछ नहीं आते ने। हुण मुंडिया ने एक नवा ट्रेंड कढ़िया, शापर ब्रांड का लेंदे ने, विच लंडे की पेंट पा के आंदे ने बल्ले मैं लियांदी है ब्रांडेड। इंज करते हैं मुंडिया, महंगाई जो बड़ी है। शापर ब्रांड का ना इंज दियां शोखियां मारो। ताडे कोल एडा वड्डा ब्रांड है जिथों लंघे लोकी आखर मुहम्मद अरबी का गुलाम जा। तू ब्रांडा नू की करना है? तेरे को ब्रांड मुस्तफा दी गुलामी दा है। ये छोटा ब्रांड है, मुझे बोलो ये छोटा ब्रांड दुनिया में सबसे बड़ा ब्रांड है। और ये वो ब्रांड है जिसकी पिक्चर नहीं है मगर हर कोई लाइक करता है। अच्छा भाई वो टूटियां थले हथ करिए पानी आ जाता है। नबी पाक भी जदों क्यामत नू जन्नत के करीब जाना है ना, 1.25 लाख नबी का हथ लगना बूए नू, संसर लगे ने बुआ नहीं खुलना, संसर लगे ने बुआ नहीं खुलना। इत्थे थंबनेल लाइए ते गूठे वखरे वखरे ना, 1.25 लाख नबी ने बुआ खुलाना नहीं खुलना। वो संसर दे अंदर आवाज अल्लाह ने टेप कराई है कि जदों लफ्ज़े मुहम्मद आए ते खुल जाना, दरवाजा खटकेगा, हजूर कहेंगे अंदरों आवाज आएगी मान अंता, तुसी कौन हो? मन दक्कल बाप, दरवाजे पे कौन है? कमली वाले ने फरमाया आना मुहम्मद सल्लल्लाहु। बेटा बैठ जाए, मेरे नबी ने कहना मैं मोहम्मद, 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 मैं मोहम्मद। आमना दा जाया जल्दी खोल दरवाजा, मैं सारा टाउनशिप बट चौक लाहौर नाल ले आया।
باغ جنت میں محمد مسکراتے جائیں گے، پھول رحمت کے گریں گے ہم اٹھاتے جائیں گے، جس سہانی گڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساتھ پہ لاکھوں سلام۔ الحمدللہ رب العالمین۔ میں ادبن کہوں گا حضور KYS چینل کو سبسکرائب کریں۔ تمام لوگ موویز اور سانگز کو سپورٹ کرتے ہیں، آپ مسلمان ہونے کا فرض نبھائیں، اسلام کو سپورٹ کریں اور صدقہ جاریہ کا حصہ بنیں۔ KYS اسلامک موویز کو سبسکرائب اور شیئر کریں۔